انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطہیرا۔ پیاریو اس وہ جماعت ہے جس جماعت دے اندر سنو حسین بھی نے اہل بیت دی شان ہے، انہاں دے دل دے اندر دنیا دا لالچ کوئی نہیں، صرف دین دا لالچ ہی ہے۔ تشریف لے آندے نے خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حفظہ اللہ، انہاں دا موضوع ہے شان حسنین کریمین رضوان اللہ علیہ اجمعین۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سب تو پہلے مبارک ہے میرے پیارے روحانی بیٹے، یہ جتنے نوجوان خطبہ آ رہے ہیں یہ سارے میرے روحانی بیٹے، اور یہ بہت زیادہ مؤدب بچہ ہے جن کا نام حضرت مولانا قاری محمد احمد حسن صاحب، یہ بہت ہی میں پیار کر دیں، اور انہوں دے بھائی محمود الحسن ساکی صاحب وہ بھی میرے نام بڑا پیار کر دیں۔ تو سب نو میرے نام محبت ہے، اور ان دی میں پتہ نہیں، نہ تو میں عالم ہاں اور نہ میرے کو کوئی انداز ہے، سمجھ نہیں آ رہی۔ ایڈا بڑا اجتماع ہے، بڑے بڑے عالم، بڑے بڑے نیک، بڑے بڑے ولی اللہ، نہ میرے اندر تقوی ہے نہ میرے کو علم ہے۔ عین لام میم یہ تین حرف ملاؤ تے علم بن دے، میرے کو اس تین حرف ہے جو ایک بھی نہیں۔ بس میں تو یہی سمجھنا کہ مینوں پیار ہے قرآن نال، تھانوں بھی پیار ہے قرآن نال۔ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء۔ میرے دوستو، میں زیادہ گفتگو ہون نہیں کرنی، خطیب تاں دینا کہ زیادہ نہیں کرنی، بندے آندھا چلو چنگا نہ کرے، وہ پھر زیادہ کر دے، زیادہ نہیں کرنی تو کر دے زیادہ، کیونکہ حوصلہ نال بن نہیں دیں، پھر کر دے زیادہ، کیونکہ صبح جمعہ اور تسی نماز بھی جا کے پڑھنی، صبح دی نماز اگر رہ جائے تو جلسے دا کوئی فائدہ نہیں۔ پیارے ہو، حضرت عمر دا دور سی رضی اللہ تعالیٰ، او اچانک جا کے حاضری لاندے آن صبح دی نماز لے، ایک نوجوان غیب سی، ان دی ماں بڑھی آ گئی، حضرت عمر نے آکھیا اے حاضر نہیں، انہوں نماز تو بعد حاضر کرو، نوجوان نو تو میں انہوں کوڑے مار، اے صبح دی نماز جماعت نام ملے آکھو۔ انہوں دی ماں آ گئی جن دے وال سفید آن، آکھے سفید والا آنے دی قدر تے اللہ بھی کر دے، اے عمر میں نے امید ہے کہ تو بھی میری گل مننے گا۔ اے ساری رات تہجد یا نمازاں پڑھدا پڑھدا روندہ روندہ ستا ہے، پھر انہوں پتہ نہیں لگا، وہ کوئی تاش کھیڑدا ستا نہیں سی، ساری رات روندہ رہا تہجداں پڑھدا رہا۔ حضرت عمر تہجد نہ بھی پڑھے تو گزارا ہو جائے گا، پر فجر نہ پڑھے عمر دی عدالت گزارا نہیں ہوئے۔ لوگوں پھر اپنی نماز نہ رہ جائے، تقریر تے نشزادیاں دی جنی لمبی کر لو، لیکن میں کراں گا تھوڑی۔ اللہ اس مرکز نو قیامت تک آباد فرمائے۔ اور ایک اور میں اعلان کرنا چاہنا، مدثر سی ڈی والے یہ بڑے میرے پیارے دوست ہیں، اور انہاں دا بہت ہی اچھا کم ہے، اللہ انہوں اور زیادہ دین دا کم کرن دی توفیق نصیب فرمائے، اور پوری دنیا دے اندر انہاں دا اور زیادہ مقام اور عزت اللہ بڑھائے اور برکت کرے اس کاروبار میں۔ اور جتنے آئے، کسی دا میں نے پتا ہے کسی دا نہیں پتا، اللہ سب دا آنا قبول کرے، اور جتنے لوگ آئے تھوڑا آنا قبول کرے۔ ایک گل میں تمہیں دسنا چاہنا، اینڈ تے دعا ضرور کر تسی لے کے جانے۔
کیونکہ میں مسافر ہاں اور مینوں ولی اللہ بھی نہیں سمجھنا، وہ نہ ہوئے جدو میں نکلا تو تسی مینوں چومن لگ پاؤ، میں ولی اللہ کوئی نہیں، لیکن دعا قبول تے اللہ کیڑیاں دی بھی کر لیندا ہے۔ میں تو محمد دا غلام ہاں چھوٹا جا، دعا کراں گا انشاءاللہ اللہ قبول کرے گا۔ اور میں مرکز دے بارے بھی دعا کراں گا، قاری احمد حسن صاحب دے بارے بھی دعا کراں گا، اور جڑے تعاون کردے انہاں دے بارے بھی دعا کراں گا، جڑے آئے ہو تھوڑے بارے بھی دعا کراں گا، تو مسافران دی دعا اللہ رد نہیں۔ لو جی ہن بات کریے، یہ دو نام ہیں، ایک حسن ہے ایک حسین ہے۔ پہلا جو نام ہے وہ حسن، انہاں دا نام ہے حسن، انہاں دی کنیت ہے ابو محمد۔ توجہ نہ بانا، توجہ نہ تھوڑا چس نہیں آنی، تو جب توجہ کرو گے تو پھر شاید آؤ جاوے، بہرحال توجہ نہ۔ ایک جماعت آئی بیٹھی ہے، چند دن پہلے انہاں درس کرایا ہی رات سے شاید آئی اسی چس، کیونکہ توجہ جڑا بھی کرے گا انہوں فائدہ ہوتا۔ نام ہے حسن، کنیت ابو محمد، انہاں دا نسب نامہ حسن بن علی بن ابو طالب بن عبد المطلب بن ہاشم۔ ہاشم تے جا کے پاک سونے نبی نال انہاں دا نسب نامہ مل جاتا۔ اور امام حسن انہاں نو جدو اللہ پاک کو آئے، مدینہ شہر ہے، رمضان المبارک دا مہینہ ہے، رمضان دی 15 تاریخ ہے، یعنی 15واں روزہ ہے، تے حضرت امام حسن پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اے نور نظر میرے علی دا پیدا ہوئے۔ پیارے دوستو، امام حسین دا نام، انہاں دا نام ہے حسین، اور انہاں دی کنیت ہے ابو عبداللہ، اور انہاں دا نسب نامہ حسین بن علی بن ابو طالب بن عبد المطلب بن ہاشم، اور انہاں دی مدینہ پاک دے اندر اس شہر میں انہاں دی پیدائش ہوئی، رمضان دی شبان دی 4 تاریخ ہے اور 3 ہجری۔ پیارے بھائیو آؤ ذرا آگے چلیں۔ انہاں دو بچیاں نو اللہ نے شان بھی بڑی دیتی ہے، اور انہاں دو بچیاں نو اللہ نے حسین بھی بڑا بڑا ہے۔ حسن دا معنی بھی سونا ہے، حسین دا معنی بھی سونا ہے، حسنین کریمین دا معنی بھی سونا ہی ہوتا ہے۔ وہ کیڑے سونے ہونگے؟ پیارے بھائیو، میرے سونے نبی نو یہ بچے پیارے بڑے آن۔ ایک دن میرے نبی پاک دی دعوت کی تھی ایک صحابی نے، اور دعوت میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں، بازار دے اندر بچیاں دے وچ ایک شہزادہ کھیڑ رہے ہیں۔ پیارے نبی دعوت جاندے جاندے رک گئے اور بچے نو پکڑے نہ پے۔ بچے دا نام کیا سی؟ اس بچے دا نام حسین سی۔ ذرا اچھی بولو سبحان اللہ۔ اس بچے نو پکڑ رہے ہیں، میرے نبی پاک پکڑ رہے ہیں۔ 14 ملکان دا 14 طبقان دا بادشاہ محمد صلی اللہ علیہ وسلم بچیاں دے وچوں بچے نو پکڑ رہے ہیں، اور بچہ جویں جویں دوڑ رہا ہے، تھوڑا تھوڑا مگر دوڑ رہے ہیں، اور بچہ کدی این جاندا ہے، جدے بچہ جاندا ہے وہ دے میرا محمد جاندا ہے، اور پکڑن لگ دین، لیکن حسین پکڑیندا نہیں، جان کے چھوڑ دین تاکہ یہ سمجھے کہ میں دوڑ لا رہا، اور پھر پکڑ کے چومیا، سینے نہ لایا، اور کھوڑی تھلے ہاتھ رکھ کے میرے نبی نے 2 جگہ تو حسین نو اس مقام تے چومیا ہے۔ ایک چومیا ہے ہوٹھاں تو، ایک چومیا ہے اللہ اکبر۔ نال کہنے لگے لوگوں سن لو، حسین میرے وچوں تے میں حسین وچوں، حسین میرا ہے میں حسین دا۔ اتنا پیار کیا شان ہے، کسے نو چمے باپ، کسے دا بوسہ لوے تایا جی، کسے دا بوسہ لوے مامو جی، کسے بچے دا بوسہ لوے بھائی جان،
کسے بچے دا بوسہ لوے امی جان کیا شان ہے حسین دی جن دا بوسہ لوے 14 طبقہ دا بادشاہ میرا پاک سونا محمد۔ پیارے دوستو میرے نبی نے ساری عمر اذان نہیں پڑھی، نہ مکے دے اندر پڑھی نہ مدینہ جی پڑھی۔ جدو حسین پیدا ہویا ہے میرے نبی نے اپنے ہاتھ نال گھٹی بھی دیتی ہے اور حسین دے کانے چ میرے پاک سونے محمد نے اذان بھی پڑھی ہے۔ اور کسے دے کان دے اندر اذان کاری محمد احمد حسن سے پڑھے، کسے بچے دے کان دے اندر اذان کاری یاسین بلوچ پڑھے، کسے بچے دے کان دے اندر اذان کوئی شیخ الحدیث پڑھے، اور کسے دے بچے دے کان دے اندر اذان علامہ صاحب پڑھے، کسے بچے دے کان دے اندر اذان امام بخاری پڑھے، امام مسلم پڑھے۔ اور میرے دوستو کسے بچے دے کان دے اندر اذان حضرت امام مالک پڑھے جن دے سینے دے اندر 6 لاکھ نبی دی حدیث ہے، کسے دے او کان دے اندر اذان پیارے و صدیق اکبر پڑھے، کسے بچے دے کان دے اندر اذان حضرت عمر پڑھے، کسے بچے دے کان دے اندر اذان عثمان غنی پڑھے، کسے بچے دے کان دے اندر اذان حضرت علی پڑھے۔ کیا شان ہے حسین دا، او ذرا ہاتھ کھڑا کر کے اڑوان سبحان اللہ پڑھو۔ اللہ تینوں اس جنت دا مہمان بناوے جس جنت دا سردار حسین ہے۔ اجے آواز نہیں آئی، گاج واج کے بولو سبحان اللہ، پھر بولو سبحان اللہ۔ میرے پاک نبی نے حسین دے کانے اذان پڑھی ہے، کیا رتبہ ہے، کیا شان ہے، کیا مقام ہے۔ انہاں بچیاں دی ہور گل سنو پیاریو، پاک نبی دی چادر دے تھلے جویں میرا نبی اچا ایویں نبی دی چادر اچھی، اے عالمہ دی چادر نہیں، اے کاریاں دی چادر نہیں، اے علامیاں دی چادر نہیں، شیخ الحدیث دی چادر نہیں۔ او پیاریو اے چادر آمنہ دے سونے لال دیئے جن دی چادر دے تھلے جڑا آئے گا جویں چادر اچھی ہو بھی اچھا ہو جائے گا۔ کون کون آیا؟ میرا سونا علی آئے، پیارے حسن آئے، پیارے حسین آئے، امی فاطمہ آئی۔ میرے نبی نے دعا کی تھی اللہ اینا سارے آنو اہل بیت شامل فرما لے۔ پیارے آؤ ذرا آگے چلیے، اینا دا رتبہ کیا ہے، اینا دا شان صحابہ جیسی بھی ہے اور اینا نو اہل بیت دا مقام ہی ملے ہے۔ میرے پیارے دوستو توجہ چاہی دیئے توجہ۔ او پیارے سنیہ دی جماعت دے اندر 2 لالچ نے، دنیا دا لالچ بھی ہے، دین دا لالچ بھی ہے۔ وہابیاں دی جماعت دے اندر 2 لالچ نے، دین دا لالچ بھی ہے، دنیا دا لالچ بھی ہے۔ دیوبندیاں دی جماعت 2 لالچ نے، دین دا لالچ بھی ہے، دنیا دا لالچ بھی ہے۔ بریلوی جماعت دے اندر 2 لالچ نے، دین دا لالچ بھی ہے، دنیا دا لالچ بھی ہے۔ شیعہ دی جماعت 2 لالچ نے، دین دا لالچ بھی ہے، دنیا دا لالچ بھی ہے۔ مولویاں دی جماعت 2 لالچ نے، دین دا لالچ بھی ہے، دنیا دا لالچ بھی ہے۔ تاجرہ دے اندر دنیا دا لالچ بھی ہے، دین دا لالچ بھی ہے۔ نمازیاں دے اندر دین دا لالچ بھی ہے، دنیا دا لالچ بھی ہے۔ ایک جماعت ایسی ہے جس جماعت دے اندر کون ہے؟ جس جماعت دے اندر حسن ہے، جس جماعت دے اندر حسین ہے، جس جماعت دے اندر علی ہے، جس جماعت دے اندر امی فاطمہ ہے، جس جماعت دے اندر امت امہات المومنین ہے، جس جماعت دے اندر میرے نبی دیاں بیٹیاں نے۔ کیا جماعت دی شان ہے؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ پیارے اس وہ جماعت ہے جس جماعت دے اندر سنو حسینوی نے اہل بیت دی شان ہے۔ انہاں دے دل دے اندر دنیا دا لالچ کوئی نہیں، صرف دین دا لالچ ہی ہے۔ اے واحد دنیا میں ایک جماعت ہے جنہ دا شان ہے۔ پیارے ادھر غور کرے اہل بیت دا رتبہ کیا ہے، حسن حسین دی شان کیا ہے۔ آؤ ادھر آگے چلیے، میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر، اپنے موٹے آتے
میرے نبی نے چکیا ہوا دو شہزادیاں نو اللہ اکبر ذرا غور کرو فرمایا اللہ اللہ او سبحان اللہ بلتال چلی گئی ہے یا بے ہوش ہو گئے ہو او مگن ہو گئے ہو ہم سمجھ نہیں آ رہی تو یا پھر اچھی بولنا پڑے گا آدھا چوک کے بولو سبحان اللہ میرے پاک نبی دیکھن دے آتے اے دو بچے سوار نے اللہ اکبر سامنے کون آیا سامنے عمر آیا فرمایا کیا بات ہے اینا بچیاں دی شان کیا ہے حسن دی شان کیا ہے حسین دی شان کیا ہے اور انہوں نے اتنی قیمتی سواری مل گئی ہے سواریاں تے بڑیاں بڑیاں قیمتی نے لینڈ کرودر بھی بڑی قیمتی سواری ہے ہیلی کاپٹر بھی بڑی قیمتی سواری ہے احمد حسن دے کول بھی بڑی سونی سواری ہے کاری یاسین دے کول بھی کوئی چھکڑا سواری ہے سواریاں تے بڑیاں بڑیاں نے پر آمنہ دے سونے لال دے کدیاں جیسی سواری کوئی نہیں فرمایا انی قیمتی سواری مل گئی ہے انہا شہزادیاں نو فرمایا میرے نبی بولے سونے نبی بولے مٹھے نبی بولے پیارے نبی بولے احمد نبی بولے ماہی نبی بولے عاشر نبی بولے عاقب نبی بولے مزمل نبی بولے مدثر نبی بولے بشیر نبی بولے نذیر نبی بولے رحیم نبی بولے کریم نبی بولے خلق عظیم خلق عظیم نبی بولے احمد نبی بولے سونے محمد پاک سونے موتی رولے فرمایا سواری بھی اچھی ہے سوار بھی اچھے نے جنہ نوچا میرا محمد آکھے انہا دنا حسن ہے اور حسین ہے اللہ اکبر پیارے ہو ذرا غور کرے آئے آؤ ذرا کہ گل ہو سناوا تیرا دل ٹھر بھی جائے تے تیری اکھاں رو بھی پوین ایک جنازہ ہویا اس جنازے دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے جنازہ پڑھیا جدو جنازہ پڑھ گئے تدفین کر کے جاویں لگے تے پیارے ابو ہریرہ نے حضرت امام حسین نو پکڑ لیا جب پی پا لئی بٹھا لیا اپنی پاگ اتاری ایک کون ابو ہریرہ ہے اگے دسنا انہوں نے اپنی پاگ اتاری اپنی پگڑی نال امام حسین دے چہرے تو مٹی صاف کر رہے ہیں پیران تو مٹی صاف کر رہے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے ہو ہتھا دے جڑی مٹی لگی ہے حضرت ابو ہریرہ اپنی پاگ اتار کے مٹی صاف کر رہے ہیں کندیاں تو مٹی صاف ہو رہی ہے کپڑیاں تو مٹی صاف ہو رہی ہے تے حضرت امام حسین رویں لگے آدھن جی چاچو جی چاچو جی میں تو بچہ تسی بڑے قیمتی ہو میرے نانا جی دے خصوصی شاگرد ہو مدینہ یونیورسٹی دے ہو نہار طالب علم ہو اصحاب صفہ دے سردار او پیارے چاچو جی تسی بڑے ہو میرے ساو پیر نہ کرو حضرت ابو ہریرہ بولیا کہندن او پیارے حسین ایک گل سن لے کہنے لگے مینو 5,374 حدیثاں زبانی یاد نے سارے صحابہ تو زیادہ رب نے علم حدیث ابو ہریرہ نو عطا کیتا ہے فرمایا انہاں لوگاں نو پتہ نہیں جو مینوں علم ہے حدیثاں دے اندر انہاں لوگاں نو علم نہیں میں تو تیرے پیر صاف کر رہا اے ساری عمر تینوں اپنے کندھیاں تے چاہ کے رکھن ایک لمحہ بھی تینوں ٹرانا دین اپنے سراں تے بٹھا لوین حسین جو تیرا شان ابو ہریرہ نو علم ہے انہاں لوگاں نو علم نہیں ہے
لوگ دن صحابہ دا تے اہل بیت دا آپس دے اندر اختلاف ہے او جنوں دشمنی ہوئے او پاگلا کے بچیاں دے پیران دی مٹی کیوں صاف کرنے آؤ سنو ایک گل ہور سناواں ٹائم دیتا نے بڑا لیٹ ہن میں کیڑیاں گلاں کراں تے کیڑیاں نہ کراں پیارے ہو سونے نبی مٹھے نبی اچھے نبی پیارے نبی جا رہے ہیں سفر دے جا رہے ہیں جدو سونے علی دے گھر دے کولو لنگے تے روون دی آواز سن لئیے میرے پاک نبی دو شہزادے رو رہے ہیں میرے نبی نے فرمایا صحابیو ذرا رک جاؤ میں اے بچیاں دی خبر لے کے آؤنا میرے نبیاں دن میرا دل نہ کیتا اگے میں پھر ایک قدم ہی چل لواں اندر گئے فرمایا بیٹا فاطمہ اینا شہزادیاں نو کیوں روا رہی ہیں فرمایا اے دا صبر والے بڑے آن آج کئی دہاڑے گزر گئے پانی دی ایک بوند بھی نہیں ملی بھوک بھی بڑی ہے بچیاں نو پیاس بھی بڑی ہے بچیاں نو او مرکز خیر چان والو او پیارے آمد حسن دے بیلیو دے سجنو ذرا غور نہ سن لو اللہ اکبر فرمایا انہوں ایک بوند بھی کئی دیاڑے گزر گئے پیاس دی وجہ نال انہوں دے چہرے بھی مرجھا گئے پیاس دی وجہ نال انہوں دے اٹھا دے سکری آ گئی ہے اے ابا جان پیاس دی وجہ نال آج بالآخر بے ہے او بیچارے نہیں رہ سکے انہوں دی رومن دی آواز نکلی ہے میرے نبی نے فرمایا گوانڈیاں نو پانی پوچھ لینا سی فرمایا سارے محلے جو پوچھے آئے ایک پانی دا گھٹ بھی نہیں ملیا میرے نبی نے فرمایا انہاں بچیاں نو بلاؤ بچیاں نو بلایا گیا میرے نبی پاک دے اے سجے ران تے سجے پڑھ دے امام حسن بٹھایا فرمایا اے حسن اپنا منہ کھولو حسن نے منہ کھولیا پیارے نبی نے اپنی زبان مبارک حسن دے منہ دے اندر ڈال دیتی ہے اور ذرا ایتے ایک باری روکیے ذرا آگے چلیے میرے نبی دے لب دے شان صدیق دی اڈی تے پورا لب نہیں لگیا صدیق نو پورا میرے نبی دا لب نصیب نہیں ہویا تھوڑا جا لب لگے ساری عمر زہرہ مک گئیاں پیارے ہو حضرت علی نو بھی تھوڑا جا لب نصیب ہویا ہے جڑا میرے نبی نے پورا لب نہیں لایا تھوڑا جا لگ اکھا تے لایا ہے ساری عمر دوبارہ اکھا نو درد نہیں ہویا عبداللہ بن عتیق یہودی بندے نو مار کے آیا ہے ان دے محل دے اندر جڑا نبی دی گستاخی کردہ سی یہودیاں دا سربراہ او جدو گرے ان دی پڑی ٹوٹ گئی ہے ہڈیاں بھی مکرا مکرا ہو گئیاں نبی نے پورا لب نہیں لایا تھوڑا جا لب لایا ہے لیکن ساری عمر او ہڈیاں بھی جوڑ گئیاں درداں بھی رک گئیاں آئے جابر دی ہڈیاں دے اندر پورا میرے نبی نے لب نہیں لایا تھوڑا جا لب لایا ہے اللہ اکبر 12,000 دا لشکر ہے اور راج کے کھا گیا نہ بوٹیاں مکیاں نہ روٹیاں مکیاں کیا شان ہے حسن دی کیا شان ہے حسین دی ذرا ہاتھ چوکی اڑوا سبحان اللہ دے تینو جملہ دے کے دل ٹھار دیا ایک باری پھر بولو او پیارے سن لو جدو حضرت حسین دیواری آئی امام حسن دیواری آئی انہاں نو تھوڑا لب نہیں ملیا پورا قیمتی میرے نبی پاک دا جڑا برکت والا چشمہ ہے وہ ساری زبان ہی نصیب ہو گئی ہے اللہ اس نوجوان نو لمبی عمر دے کاری آمد حسن اگلے دنے میں سنے ہے میں تین دے منہ لیویں رہا ایڈا سونا بول دائے جی میں پیارے موتی روڑ دائے انہیں لگ دا سی جی میں قرآن آ رہا نازل
پیارے ہو اللہ اس نوجوان دی عمر بھی لمبی کرے، اللہ میرے آمد حسن بھی لمبی عمر دے۔ ہن ساڈیاں لوڑا کوئی نہیں، نہ نوجواناں دیاں لوڑا نے۔ او پیارے ہو ذرا غور کرو، جدو آمد حسن نو میں سننا اللہ دی قسم میرا دل باغو باغ ہو جاندا ہے۔ اور انہوں نے پوچھ لو میں کنیاں دعاواں دے چھڑنا، اے دعاواں دے اس لئے میرے دوستو جدو بڑا دعا دے وے چھوٹا ادب کرے رب رنگ لا دندے۔ اللہ اکبر۔ پیارے ادھرا غور کریا ہے امام حسن دے منہ دے اندر میرے نبی نے برکت والا پورا چشمہ ہی پا چھڑیا ہے۔ او جدو پانی چلنے لگ گیا، مٹھا پانی، ٹھنڈا پانی، خوشبودار پانی، جدو بچہ رج گیا فرمایا حسین لے آؤ۔ پھر حسین دے منہ دے اندر میرے لب نے، میرے سونے نبی نے لب پایا ہے۔ کیا شان ہے او لوگو، کیا رتبہ ہے انہاں شہزادیاں دا، ایک دا نام حسن ہے، دوے دا نام حسین ہے۔ پیارے نبی نماز پہ پڑھ دے آنی شادی، عشاء دی نماز پڑھ دیا سجدہ لمبا ہو گیا۔ ایک چھوٹا صحابی جڑا بچہ صحابی انہیں ویکھیا کہ نبی پاک نے تو اتنا لمبا سجدہ کدی نہیں کیتا، آج کیوں سجدہ لمبا ہو گیا؟ جدو ویکھیا تے نبی دے کندھیاں تے دو بچے چڑھ گئے، ایک دا نام حسن ہے، دوے دا نام حسین ہے۔ تے میرے نبی نے انہاں شہزادیاں دی وجہ نال اپنے سجدے نو لمبا کر چھڑیا۔ چلو رج کے کھیڑ لویں تیرے بچے فیصلہ آباد دے گراؤنڈ ہی کھیڑ دے نے حسن و حسین واسطے۔ آؤ پیارے نماز دی حالت دے اندر میرے نبی دے کمر تے کھیڑ دے نے۔ او جویں کمر اچھی ہے اے بچے کھیڑن والے بھی ساری دنیا دوچے نے۔ او پیارے ہو جدو آپ کھیڑ گیڑ کے تھلے اترے، پھر میرے نبی نے سر اٹھایا، جدو نماز پڑھ لئی ایک بچے نو سجے پاسے بٹھایا اپنی ران تے، ایک نو کھبے پاسے تے انہاں بچیاں نو میرا نبی کدی چمدا ہے کدی سونگدا ہے۔ صحابہ کہنے لگے نبی جی چمن دی دا سمجھ آ رہی ہے، بچے نو سنگ دے کیوں بیو؟ فرمایا دو میرے پھول نے، ایک پھول دا نام حسن ہے، دوے پھول دا نام حسین ہے۔ اس تو بعد کے کیا شان ہے جنہاں نو میرے نبی نے اپنے بچے اڑو اپنا پھول آکھیا ہے۔ او پیارے ہو ذرا غور کریا ہے، فرمایا ابو ہریرہ جی جلدی آ۔ ابو ہریرہ نو فرمایا انہاں شہزادیاں نو سینے نہ لا لے، باہر بدل آ گیا، بدلی آ گئی ہے، چمک بھی رہی ہے، ہنیرا گلیاں چ بڑا ہے، بتیاں دا دور نہیں سی، بجلیاں تو ہاں نہیں، ہنیرا بڑا ہے، بدل دی وجہ نال ذرا توجہ کریا ہے۔ او پیارے ہو جدو حسن و حسین باہر آئے، حالانکہ جدو تو رب نے بدل نو بنایا ہے، بدل دے اندر چمک ضرور ہے پر 15 منٹاں دی نہیں، چمک ضرور ہے آدھے گھنٹے دی نہیں، چمک ضرور ہے 10 منٹاں دی نہیں، چمک ضرور ہے 5 منٹاں دی نہیں، چمک ضرور ہے 3 منٹاں دی نہیں، تھوڑی جی دیر چمکدا ہے پھر ختم ہو جاندہ ہے، گراج بھی ہے چمک بھی ہے لیکن تھوڑی ہے ایویں ایک آدھا منٹ یا منٹ ہے۔ جدو حسن و حسین باہر آئے اللہ اکبر، آسمانہ دا بدل چمکن لگ گیا ہے، چمکن لگ گیا ہے، چمکدا رہا جب تک حسن و حسین اپنی ماں دی گود چ نہیں بیٹھے بدل دی چمک بھی ختم نہیں ہوئی۔ اے رب دا پیار ہے انہاں شہزادیاں نال، ایک شہزادے دا نام حسن ہے، دوے شہزادے دا نام حسین ہے، جنہاں واسطے دیر تک بدل چمکیا ہے۔ جدو تو بنے آج تک اتنا بدل چمکیا ہی نہیں، چمکیا ہے تو حسن حسین کے لیے چمکیا ہے۔ بڑا رتبہ ہے، بڑی شان ہے، اس شان دے وچ چلے گئے شاید کل تک جمعہ میں لوگوں نے پڑھنا تو بڑھانا ہے۔ اللہ تو دعا ہے جو میں سنایا
تسی بھائیاں نے سنیا اللہ سن سنا کے ساڑھے دل چ جذبہ پیدا کرے اصحاب محمد نال بھی پیار کرے پیار ہوئے سانو اور اہل بیت نال بھی سانو پیار ہوئے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین معافیاں دے کلام جے پھر اللہ سونیا میں دا تانی پڑھدا بیتے دا بڑیاں بڑیاں معافیاں دے کلام جے پھر اللہ سونیا شیر میں پتہ کیوں نہیں پڑھے آمد حسن بھی شیرہ دا رجسٹر ہے تے او دا مرکز بہ کی پڑھنے سے اللہ تینوں بھی سلامت رکھے معافیاں دے کلام جے پھر اللہ سونیا معافیاں دے کلام جے پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا معافیاں دے کلام جے پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا تیریاں آتاواں اگے میریاں خطاواں کی تیریاں آتاواں اگے میریاں خطاواں کی تنہ دے مقابلے نہیں سیر اللہ سونیا معافیاں دے کلام جے پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا گن گن اللہ جی خطاواں دسا کیڑیاں گن گن اللہ جی خطاواں دسا کیڑیاں او گن گن اللہ جی خطاواں دسا کیڑیاں مچ گیا میں تو تے ہنیر اللہ سونیا معافیاں دے کلام جے پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا معافیاں دے کلام جے پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا اور صبح جمعہ نہ ہوتا تو میں بڑا کچھ پڑھنا سی ماشاءاللہ کافی کرساؤں نے سنا چھڑیا ہے لیکن وہ بھی سن لو ایک بار اچھی بولو سبحان اللہ علی نا تھوڑے رنگا بوز دل نہیں سی تو سی تا بوز دل بڑے ہو تھوڑی آواز ہی نہیں پہ نکل دی اور اتنی اچھی آواز آکھو کوئی بندہ غیر سن کے آکھے یار ساڑھے نا بھی زیادہ کون علی ننگی تلوار علی کون علی ابو تراب علی کون علی سونے نبی دا سونا دماد علی کون علی حسن و حسین دا باپ علی کون علی ایتھے اچھا چل دا بے کون علی کاری قرآن علی کون علی نمازی علی کون علی غازی علی کون علی مفسر قرآن علی کون علی فاتح خیبر علی کون علی مسلمانہ لی دل دا بہار علی تے جنت دا حقدار علی ہون اچھی بولنا پونا ایک باری بولو تو سی توڑی آواز کھڑیے تاکہ میں بھی والیموں میں کھولنا آج میں نو تسی حرانا ہے اللہ کہ میں ایک بندہ ہاں بھی 40 سال دا خطیب 40 سال ہوگن بول دیاں تسی میں نو ہراؤ شاید میں تو نو ہرانا چھڑا اچھی بول کے ذرا بولو جیڑا بندہ سب تو زیادہ جن دے اندر زور ہے آج پورا ہی لگا دیو جیڑا علی نہ پیار کر دے او مومن ہے جیڑا نہیں کر دا او منافق ہے منافقہ دی صف جو بھی نکل جاؤ گے گج وج کے بولو سبحان اللہ اجے چاس نہیں آئی موڑ بولو ہاتھ لہرا کے بولو میرا علی میرا علی میرا علی ہے میرا علی میرا علی میرا علی ہے میرا علی میرا علی میرا علی ہے میرا علی میرا علی تیرا علی ہے میرا علی سب کا علی ہے
میرا علی رب کا ولی ہے ایج لگتا جی وہ تسی حرون ہے میرا علی ہے میرا علی میرا علی ہے میرا علی تیرا علی ہے میرا علی سب کا علی ہے میرا علی رب کا ولی ہے کیا جانتا ہے شان تو بنت رسول کی کیا جانتا ہے شان تو بنت رسول کی کیا جانتا ہے شان تو بنت رسول کی حسنین کی امی زوجہ علی ہے میرا علی ہے میرا علی ہے میرا علی ہے میرا علی تیرا علی ہے میرا علی سب کا علی ہے میرا علی رب کا ولی ہے تو پھر بولو کیوں ستائی کھڑے نوچی بولو تو جو چاہیے دیئے دلہن بنی ہے فاطمہ دلہا کے مرتضی دلہن بنی ہے فاطمہ دلہا کے مرتضی بنٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے کھڑے ہو کے جواب دو اچھی بولو سبحان اللہ سارے بولو سبحان اللہ اچھی بولو سبحان اللہ اور پھر بولو سبحان اللہ دلہن بنی ہے فاطمہ دلہا کے مرتضی بنٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے میرا علی ہے میرا علی تیرا علی ہے میرا علی سب کا علی ہے او میرا علی رب کا ولی ہے بڑھیا فرمائے جڑے دیا جی وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين اللهم صل على محمد وعلى آل محمد بھئی تمام دوست احباب دا بہت شکریہ جتوں بھی احباب تشریف لے کے آئے انشاءاللہ میری زندگی تک تہاڈی وفا تک یہ سلسلہ جاری رہے گا ساتھ دو گے انشاءاللہ سالانہ 9 محرم الحرام انشاءاللہ انجی تشریف لے کے آیا کرو گے اللہ تانوں سلامت رکھے بڑے سارے دوست احباب نے دعاواں دا کیا ہے ساڑھے کے ساتھی نے 30 چاک تو آئے نے انہاں دے 2 عزیز اکٹھے فوت ہو گئے انہوں واسطے دعا کرنی اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے بیماراں واسطے دعا کرنی اللہ تعالیٰ بیماراں نو شفا عطا فرمائے بھائی تنویر صاحب ساڑھے نمازی جماعتی بھائی نے انہاں دے ایک عزیز اسپتال دے اندر داخل نے انہاں واسطے خصوصی دعا کرنی اللہ تعالیٰ شفا عطا فرمائے قاری شاہد محمود سلفی صاحب انہاں دی اہلیہ محترمہ انہاں واسطے خصوصی دعا کرنی اللہ شفا کامل عاجلہ عطا فرمائے محترم بھائی حاجی محمد انور صاحب انہاں دے بہنوئی بیمار نے اللہ شفا اچھا دعا کرنی جنہ کران دے اندر جوان بہنہ بیٹیاں نے اللہ تعالیٰ انہاں واسطے
अच्छे रिश्तियां का इंतजाम फरमाए। कारी साहब इंशाअल्लाह तमाम वास्ते दुआ करनगे। पूरे शहर तो अहबाब तशरीफ लैके आए, अमीपुर बंगला तो, इस तरह 207 चक तो, गलोतरा तो तशरीफ लैके आए और दीगर चकूक तो। मैं तमाम अहबाब का शुक्रगुजार हाँ जितों जितों भी अहबाब तशरीफ लैके आए, कैमरे वाले, वीडियो वाले, तुसीं अहबाब बड़ी मुहब्बत नाल तशरीफ। साढ़े बड़े प्यारे भाई ने इमरान कंबोज साहब, उन्होंने वास्ते दुआ करनी अल्लाह ताला उनकी रिज़्क माल जान दे अंदर बरकत अता फरमाए। मोहतरम भाई दिलावर सिंघेड़ा साहब, इन्होंने वास्ते दुआ करनी अल्लाह ताला इन्हां दी अहलिया मोहतरमा नूं शिफाए कामल आजिला अता फरमाए। और भी जितने बीमार ने, बे औलाद ने, सब नूं अल्लाह ताला अपनियां रहमतां दी लपेट दे अंदर लै लै। साडे बड़े ही प्यारे हाजी शेख मुहम्मद रफीक साहब, इन्हां दी अहलिया मोहतरमा अल्लाह ताला उन्हां दी मगफरत फरमाए, जन्नतुल फिरदौस दे अंदर आला मुकाम अता फरमाए। शेख फरहान सईद साहब, इन्हां दे वालिद गिरामी, अल्लाह ताला उन्हां दी मगफरत फरमाए। साडे भाई ने शेख अब्बास साहब उमरे ते गए ने, कुछ मामलात दे अंदर परेशान ने, अल्लाह ताला उन्हां वास्ते आसानियां फरमाए। भाई दी अमशीरा बीमार ने, इन्हां वास्ते दुआ करनी अल्लाह ताला उन्होंने शिफाए कामल आजिला अता फरमाए। बड़े सारे दोस्त अहबाब ने दुआवां दा क्या अल्लाह मकरूज़ां दे कर्जे उतार दे, अल्लाह बीमारां नूं शिफा अता फरमाए। इस मरकज़ दे अंदर हुण तक जिन्ना एक ईंट भी लगाई है, अल्लाह बदले दे अंदर जन्नत दीयां कोठियां। इब्तिसाम अंदर लैके आओ खाना, अल्लाह ताला। अच्छा जी, इसी तरह हुण तक जितने अहबाब ने तावन किया अल्लाह ताला सब नूं जज़ा खैर अता फरमाए। अलहमदुलिल्लाह दूसरी मंजिल का भी लैंडर पै गया, तैयारी का सिलसिला जारी है। साढ़े भाई जवेद साहब, इन्हां मुहब्बत फरमाइए, इन्हां जितना सीमेंट लगना है इन्हां ऐलान किया, दुआ करो अल्लाह इन्हां वास्ते सदका जारिया बनाए, इन्हां दे वालिदैन वास्ते सदका जारिया बनाए। ओदी मजदूरी का सिलसिला है, दीगर मामलात ने, वैरंग दी तकरीबन 1.5-2 लाख की तार चाहिए। अगर कोई दोस्त अहबाब इस मामले के अंदर हिस्सा डालना चाहे, मजदूरी के सिलसिले के अंदर हिस्सा डालना चाहे, अल्लाह सब दे रिज़्क माल जान के अंदर बरकत रहमतां दा नज़ूल फरमाए। वलीउर रहमान हज़रत कारी मुहम्मद यासीन बलोच साहब, बस मैं छोटी दरखास्त करनी है, छोटे बच्चे ने नज़म पढ़नी, फिर इंशाअल्लाह कारी साहब को दुआ कराने। मेरी कारी साहब की मुलाकात लास्ट जी मुलाकात हरमैन के अंदर हुई, असी मस्जिदे हरम दी मस्जिदे हराम की छत सी, ते हज़रत कारी साहब ने मेरे वास्ते बड़ियां दुआवां कीतियां। जिन्नियां भी उस दिन कारी साहब ने मेरे वास्ते दुआवां कीतियां सन, मैं उन्होंने समरात वेखे ने, अल्लाह के वली ने, नेक बंदे ने, कारी साहब को दुआवां लैके जानियां ने। मैं दरखास्त करांगा कारी साहब को जितने भी अहबाब तशरीफ लैके आए ने सब वास्ते दुआवां करनियां ने। मेरिया मावां बहना छत ते कसीर तदाद के अंदर तशरीफ लैके आईयां ने, उन्हां वास्ते दुआ करनी। साडे प्यारे भाई शेख मुहम्मद इसहाक साहब, अल्लाह इन्हां दी जिंदगी दराज फरमाए। साडे प्यारे भाई फैसल साहब ऐशा मस्जिद चो तशरीफ लैके आए, अल्लाह उन्होंने जज़ा खैर अता फरमाए। भाई यासर भट्ट साहब, इसी तरह हाफिज मुहम्मद अनवर नईम साहब, मैं पहले भी उन्होंने गैर मौजूदगी में जिक्र कर चुके हैं, हाले तक पहुँचे नहीं सन, ये साड़ी मुहब्बत है, ये गैर मौजूदगी में उन्होंने वास्ते दुआ गुआ। इसी तरह भाई यासर भट्ट साहब काफ़ी दिनों तो बीमार ने, कारी साहब के अगे दरखास्त है उन्होंने वास्ते भी दुआ करना। दीगर जितने अहबाब अल्लाह सब नूं सेहत अता फरमाए, सब के रिज़्क के अंदर बरकत अता फरमाए। अल्लाह खाने की ताखीर की माजरत, मैं बावजू खड़ा वल्ला बिल्ला तल्ला 3 बजे तो लैके हुण तक सवाए पानी तो मैं कुछ नहीं खाया। अगर तुसी नहीं खाया तो मैं भी नहीं खाया, हालां शुगर का मरीज़ हाँ, तो ताखीर की माजरत। और अगर कोई साथी खाने तो रह गया उदी भी माजरत। अल्लाह तुहाडा सब दाना अपनी बारगाह के अंदर कबूल व मंजूर फरमाए। सब ते अपनियां, एक मेरे बड़े भाई कर साहब अब्दुल हफीज साहब, उन्होंने बड़े भाई ने अमीन साहब, काफ़ी दिनों तो बीमार ने, अस्पताल ने, दिल का मसला है, उन्होंने वास्ते खसूसी दुआ करनी। अल्लाह ताला तुहानू सब नूं जज़ा खैर अता फरमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। सब साथियों का शुक्रिया। इंशाअल्लाह कारी साहब तफसीली दुआ कराएंगे तमाम अहबाब वास्ते। अच्छा भाइयों, जे अगर दुआ मंगनी ने तो बैठे रहो, तो जे नहीं मंगनी तो हुणे चले जाओ। दुआ दे विचों ना उठना ये अदब के खिलाफ है कि बंदा रब अगे सवाल कर रहा तो तुसी उठ के जा रहे हो। अगर दुआ मंगनी है तो ज़रा खशू खजू पैदा करो। प्यारे हो, खशू खजू किवें पैदा होंदा है? ये भला अज तक ये भी थोड़ा किसी दसिया भी किवें पैदा होंदा? पैदा किवें होंदा?
کہ تسی یہ آکھنا ہے کہ میری زندگی دی اج آخری دعا ہے، اس تو بعد میری وفات ہے۔ وفات تے اللہ نو پتہ ہے کدن ہے، لیکن جدو موت دا تصور رکھ کے دعا منگو گے تو تیری دعا دے اندر خشوع خضوع پیدا ہو جائے گا، اور پھر جتنی لمبی دعا ہوئی تو تھکے گا بھی نہیں۔ جدو عبادت کرن لگیاں، یہ عبادت دا مغز ہے، عبادت کرن لگیاں جدو بندے نو لطف آنا شروع ہو جائے نا، تو دا معنی ہے کہ ان دی دعا اللہ ڈائریکٹ قبول کر۔ میں کچھ الفاظ پڑھاں گا جڑے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دسن کہ اگر تسی وہ عربی دے الفاظ پڑھ کے دعا کرو گے تو تھوڑی دعا قبول ہوئے گی۔ پڑھدا رہواں گا تسی ہاتھ اٹھا کے بیٹھے رہو گے، جدو میں پڑھاں گا نا اللہ مشفی مرضنا و مرض المسلمین، پھر تسی آمین کہنا، ٹھیک ہے نا۔ تو میرا تو ویسے دل ہے کہ اگر بتیاں بند ہو جان، کیونکہ رومن ورگا منہ بنا لو تو یا رو پو، یا رو پو تو یا رومن ورگا منہ بنا لو۔ ساڑھے رومنا اللہ ویکھے، بندیاں نو ساڑھے آنسو نظر نہ آن، اگر بتی بند ہو جائے تو بہت اچھا۔ بتیاں بند کر دو ساریاں، یا رو پونا یا رومن ورگا منہ بنا لینا، رب پھر بھی تیری من لبے گا دعا۔ آئے تو پہلے کرنیاں سی تو اجے بڑھدیاں پہ اینا دا بٹن کوئی نہیں، اینا دا بٹن کوئی نہیں، بند کر دو یار۔ حال دی چلو بند کر لو، بال لیاں نہ کرو، لیکن کم از کم حال دیاں تو کر لو۔ چلو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانك ربنا وإليك المصير۔ لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا۔ اللهم إنا عبدك وابن عبدك وابن عمتك ناصيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلوبنا وجلاء حزننا وذهاب همنا وغمنا۔ لا إله إلا الله العظيم الحليم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم۔ اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم اشف مرضنا ومرض المسلمين، اچھی آمین آکھو۔ اللہم اشف مرضنا ومرض المسلمین، اچھی آمین آکھو گے، گناہ معاف ہون گے، دعا قبول ہوئے۔ اللہم اشف مرضنا ومرض المسلمین، اللہم عافنا فی بدننا، اللہم عافنا فی بصرنا،
اللهم عافنا في سمعنا لا إله إلا أنت يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شاننا كله ولا تكلنا إلى نفسنا طرفة عين اللهم احفظنا من بين أيدينا ومن خلفنا وعن يميننا وعن شمائلنا ومن فوقنا وأعوذ بعظمتك أن أغتال من تحتنا اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ما وعدتنا على رسلك ربنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة ربنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللہ جتنے لوگ آئے تیرے گھر میں اللہ سارے دے سارے تیرے مہمان ہیں اللہ لوگ اپنے مہمانہ دی بڑی قدر کردن اللہ تیرا گھر ہے تیرے گھر دے تیرے مہمان ہیں اللہ میں مسافر آیا اکاڑے تو اللہ اپنے روحانی بیٹے دے مرکز میں اللہ ساڑیاں ساریاں قبول فرما لے اللہ سانو منگن دا والا نہیں آندا لیکن تینو دیون دے والا تے ضرور ہے اللہ جو دعا کریے ساریاں قبول فرما لے اللہ دکھیاں دے دکھ دور کر دے اللہ دکھیاں دے دکھ دور کر دے اللہ جن دی بیٹی دکھی ہے ان دا ماں باپ دکھی ہے اللہ میرے نبی نو لوگاں نے پتھر مارے نبی رویا نہیں جدو میری نبی دی بیٹیاں نو طلاق آئیاں نبی بھی چپ ہویا نہیں اللہ جن دی بیٹی دکھی ہے اللہ انہوں سکھ دے دے اللہ جن دی بیٹی سوریاں تے دکھی ہے اللہ انہوں سوریاں تے سکھ دے دے اللہ اس بیٹی نو سکھ دے دے اللہ انہاں بیٹیاں نو سکھ دے دے اللہ جیڑیاں بیٹیاں نوجوان گھر بیٹھیاں جلدی تو جلدی اللہ اچھے گھر دے دے اللہ نوجوان بیٹیاں جو گھرچ بیٹھیاں جلدی تو جلدی اچھے گھر دے دے اللہ جو بیٹیاں چلیاں گئیاں اپنے گھراں دے اندر ساری عمر سوریاں تے سکھ دے دے اللہ جنہ بیٹیاں نو سکھ ملے انہ بیٹیاں نو نیک اولاد دے دے اللہ جنہ بیٹیاں نو سکھ مل گئے انہ بیٹیاں نو خوبصورت خوب سیرت نیک اولاد دے دے اللہ جو بھیڑاں ویریاں دیاں جوڑیاں تو محروم ہیں اللہ انہوں نیک ویرے دے دے اللہ جو بھائی محروم ہیں اولاد تو اللہ انہوں نیک اولاد دے دے اللہ جن دے کوئی بیٹیاں ہی بیٹیاں نے انہوں خوبصورت نیک بیٹے دے دے اللہ جن دے کوئی بیٹے ہی بیٹے نے انہوں خوبصورت نیک بیٹیاں بھی دے دے اے اللہ جنہ دے والدین زندن عزت کر کے خدمت کر کے اطاعت ماں باپ دی کر کے
جنت کماون دی توفیق دے دے۔ اج ماپیاں دیاں قدراں مک گئیاں، اللہ میری توبہ، اج والدین دیاں قدراں کوئی نہیں۔ یا اللہ جنہ دے ماں باپ زندہ عزت کر کر کے، خدمت کر کر کے، اطاعت والدین دی کر کر کے جنت کماون دی توفیق دے دے۔ اللہ جنہ دے ماں پہ فوت ہو گئے انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا دے۔ اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا دے۔ یا اللہ یا اللہ جو بھی قبراں دے اندر چلا گیا، کسے دا بھائی چلا گیا، کسے دی ہمشیرہ قبر چلی گئی، کسے دی بیٹی چلی گئی، کچھ ایسے بھی بیٹھے ہون گے جنہ دے سارے ٹر گئے، حق اللہ انتظار کر رہا ہے موت دی۔ اللہ جتنے بھی چلے گئے سب دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا دے۔ اللہ جو چلے گئے قبراں دے اندر اللہ قبر والیاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا دے۔ اللہ جو چلے گئے قبراں دے اندر انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا دے۔ یا اللہ اللہ میرے حسن بھائی نو، احمد حسن بھائی نو اور محمود ساکی صاحب نو، اللہ ہور جڑے نہ دے بھائی ہیں اللہ سب نو صحت والی ایمان والی پکیزہ لمبی عمر دے دے۔ اللہ یہ مرکز قیامت تک آباد رکھے۔ اللہ اس مرکز نو جو ضرورت پوے غیبی مدد فرما دے۔ اللہ ہر غیبی مدد فرما دے۔ اللہ ساری عمر میرے پیارے بیٹے احمد حسن نو اللہ محتاج بندیاں دا نہ رکھی، اپنا محتاج رکھی۔ اللہ انہاں نو عزتاں بھی دے، اللہ انہاں نو دین دا کام کرن دی توفیق بھی دے۔ یا اللہ جتنے لوگ دعا دے اندر شامل ہیں اللہ ہمیشہ اچھا وقت دیویں، برے وقت تو محفوظ رکھی۔ انشاءاللہ برا وقت کسی دشمن تے بھی نہ آوے۔ اللہ ہمیشہ اچھا وقت دیویں، برے وقت تو محفوظ رکھی۔ اللہ ہمیشہ عروج دیویں، زوال تو محفوظ رکھی۔ اللہ ہمیشہ سکھ دیویں، دکھاں تو محفوظ رکھی۔ اللہ ہمیشہ تندرستیاں دیویں، بیماریاں تو محفوظ رکھی۔ اللہ ہمیشہ برکت والا وسیع رزق دیویں، تنگ دستی تو محفوظ رکھی۔ اللہ ہمیشہ اہل بیت سے آبا نا پیار کرن دی توفیق دیویں، اللہ گستاخیاں تو محفوظ رکھی۔ اللہ رضا الہی دیویں، ریاکاریاں تو محفوظ رکھی۔ اللہ رضا الہی دیویں، ریاکاریاں تو محفوظ رکھی۔ اللہ جتنے آئے سب دی حاضری قبول فرما، سب دا بیٹھنا قبول فرما، سب دا سننا قبول فرما۔ اللہ میرے سارے بھائیاں دے سارے گناہ معاف فرما۔ اللہ سارے بھائیاں دے سارے گناہ معاف فرما۔ اللہ معافی منگنا ساڑی شان ہے، معاف کرنا تیری شان ہے۔ اللہ میرے سارے بھائیاں دے سارے گناہ معاف فرما۔ اللہ جو نیکیاں ہو گئیاں سب قبول فرما۔ اللہ زندہ رکھیں اسلام تے، موت آوے ایمان تے، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ وآل بیتہ اجمعین۔